نعم اللہ من کرل سورہ فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. اجازت ہے میں عقیدہ دی نماز شروع کروں. کوئی لمبی چوڑی گفتگو نہیں, بانی دی حیثیت نال طبیعت میری ٹھیک نہیں. حکم ہی حاضری ہو گئی, وعدہ وفا ہو گیا. مہیلے سے چاندہ وہ ہے جن دل ہوئے مکان تے. شام ہو گئی ہے, جڑے امام تے سوال کی تگیا نا مولا سب تو وڈی تکلیف, سارا ایکو جواب دیتا شام. جڑے لفظاں دے خریدار بیٹھے ہو کے جواب دیتو نے شام. نعمان ابن منذر تیرے چوتھے امام تے سوال کیتا مولا پچھا بازار کون ہیں؟ فرمایا ہن. رش کون ہے؟ فرمایا ہائی. ادے مولا تے شام کیری دقت آئی؟ جڑے لفظاں دے خریدار بیٹھے ڈو المند درمیان کھڑا رات ود پئیس تے دیکھ کیا دے نعمان کیا پوچھ دیں اگلے راہ نین دے پچھلے کھڑن نین دے. بڑا اللہ نہ آوازاں تے رحمت نازل فرما سبحان اللہ. الحمدللہ بھائی الحمدللہ. یہ کوئی دیر لگدی ہے تہاڈے رون تے؟ ہاں جی بسم اللہ. اگلے راہ نین دے پچھلے کھڑن نین دے. فل بدی ترے گالی زندگی باقی تا 16 سفر تے تواری زیارتن نصیب چن تا 27 سفر 30 سفر کالے خان کول وی حاضری ہو سی. کدی سوچے جو کربلا تے شام وچ فرق کے رہے میں سید سلمانا ساری نگاہاں وچ اکو فرق ہے. کربلا ہی ساڈے جسماں دا خون تھے, شام ہی ساری غیرت دا خون تھے. بسم اللہ. حکم دتا نے جو ساکوں ملکہ زنجبار دی وفا سنا. میں سارا مضمون نہیں پڑھنا, اس تو زیادہ اختصار میں کرنا سنگدا. زندگی دے 35 سال ہک ہی ترتیب نال گزارے نس. یہ ترتیب سنو ڈو وین کر کے جتنی سین سکت دیتی میں براہمن دے حوالے ممبر چکر اساں کیری ترتیب. صبح دی نماز پڑھ دی ہے عالیہ سین دی قبر تے سونی ہے کیتی بھی. نماز تو بعد قرآن دا ختم کریا. ہن میرا ہاں ڈکسی جو میرے بزرگ دے قیمتی جملوں دی قدردانہ قدر نہ کیتی. قرآن دا ختم کر کے مشک چچاویا. صدقے بھائی صدقے صدقے صدقے. 100 میٹر دے فاصلے تے پانی دا چشمہ آئی, پانی بھر گناندی آئی, راہ تے کھڑو راندی آئی, راہگیراں تے فضا دی نگاہ ہوندی آئی. لوگ لنگدے ہیں فضا روک روک پانی پیوندی آئی. کہیں ہک مخلص ازادار دا خلوص نالی میں ٹھڈا ساہ نکلا ثواب قبر تک ویسی. درجات بلند ہو رہے میرے بابا مرحوم دے فرمندران دیاں لوگ جتنا پانی پیویں نا فضا اتنا رج کے روندی آئی.
تے اپنے آپ ہی چاہ دیئے تساں رج رج پیو میں کربلا آج تسے سما آئی چھت کے بھئی تہاڈے وین بکیہ پہنچن بھئی تہاڈیاں کوکاں کربلا ون پہنچن جڑے وین دا حکم دتا نے نا ہر ماتمی دہات سینے تے ضرور آسی جو میں ہنج تری مخدوم حسین کول پن کے آیا کھڑا جڑا لوگ پانی پی گنے نا صاحب ثروت لوگ امیر لوگ جے بچی میں سجا یا کھبا ہاتھ مرنے ہیں کوئی اجرت چڑھوں حال انہوں کا ہاتھ جیب تو باہر نہیں آتا جو غضب نہ آ کے انہوں کی اکھ چ پا کے دیے میں کو سجاڑو میں منگن والا دیا جتیاں تو نہیں چاہیے لوگ آ کے نہ ضعیفا مزدوری کیتی گئی اجرت گھن جڑے اللہ دی غیرت کو مکان نے بنائے بیٹھے ہو جان دیو نا اللہ دی غیرت دا نام سجاد ہے تے تو ہی زندگی دی روح چیزاں امانت سمجھ کے کول رکھیں کیڑیاں جڑے جوان بیٹھے ہو جوانی اکبر دی غیرت سجاد دی آدھی اجرت دیون تے تل گئے ہو ہکا اجرت منگنیاں لوگ آکھے نا منگ ضعیفا آکھیا دعا دے حد چو میں ہک دعا منگنیاں تو سامی نکھے کیرہ ماتمیاں جرا زبان رکھ دے ہے نہ کرے سی لوگ حد چا میں نہ ہکا دعا منگیا دعا منگو شالا رات سوک پئی ہو بے صدقے بھئی صدقے بھئی الحمدللہ بھئی الحمدللہ زہرین دی نمازی آلیہ سین دی قبر تے جرا آئے بیٹھے مکانی بن کے آئے بیٹھے دھیان نہ ہوئے نا مسائب والے پاسے ہر میں حسین اچھ کھڑ کے ہنج نہیں آندی ہاں تے دھیان ہوئے تو بندہ کہیں جہاد تے بہ کے رو گندے شام ہو گئی ہے اتھائیں دعائیں قبول تھیں گناہ اتھائیں معاف تھیں جھولی چائی کھڑا اکھ بند نہ تھی وی جتنے تک شام نہ منجے قبر دے حوالے نال حسین دے ذاکر بیٹھن بھائی وحید بھائی جان میرا ذاتی تجربہ ہے میں آ کے دھیان نہ ہوئے نا ہر میں حسین اچھ کھڑ کے ہنج نہیں آن دی واحد حسین دی دھی دی قبر ہے زوار حلے بساں تو لاندے ودے اندن سلار اشارہ کرندن سامنے قبر ہے اتھائیں موہ تے ماتم کرندے مٹی تے بہراندن میں اپنی زندگی اکثر و بیشتر ایسے زواری ڈٹھن جوانیاں مانے جرے ماتم کرندے بہراسن سوال کرو نا اگاں کیوں نہیں ویندے تو منہ تے ماتم کر کے آدن کیویں ونجوں ساکو شرم آندی ہے کلی ستی پئی ہے اللہ اکبر اللہ اکبر مولا تو نے ماتم قبول کرے بھائی الحمدللہ جی میں نو کراں صحیح میں نو کراں الحمدللہ بھائی مل گئی ہے میں کو میرے حصے دی خیرات بس ختم ہن ذہن تہاڈے بیدار ہو گئے زہرین دی نماز پڑھ کے حسین دی دھی دی قبر تے انہاں دے نوکراں دے کلام بھی مسئلہ تو خالی نہیں ہر کلام اچ ہر گل اچ کوئی نہ کوئی راز ہوندا ہے اج آخری دفعہ 24 محرم 95 ہجری جدا آئیے نا حسین دی دھی دی قبر تے جنہاں دیاں چھوٹیاں دھیاں یا بہنن کھڑی نہیں بیٹھی نہیں قبر دے نال سم گئی ہے کیرا قدر کرے سی کیرا قدر دا دامن چھوڑے سی ایویں بڈڑیاں ماواں چھوٹیاں دھیاں کو ہاں نہ لیندیاں ایویں قبر کو ہاں نہ لا کے دی حسین دی دھی کل ناواں رنجی نہ تھی میں میری نوکری مکدی پئی ہے صدقے بھائی صدقے کل ناواں میرا راہ نہ دیکھی میری نوکری مکدی ختم آئیے آلی حسین دی قبر تے نماز پڑھی قرآن چیس او زاکری کو ادب سکھاون علی قوم مئی میں پڑھ دا رانا جرے لفظان دے خریدار بیٹھے ہو قرآن دا ختم کر کے سامت کو رکھ کے ناتک دی قبر تے جھن پئیے تے ہاں اللہ کیا دیا میری دھی ساڈ سینن میری نوکری مکدی پئی اما حالت زار محسوس پئی کرے نی اما تو کوئی لاوارس ہیں اما ہی کو ساڑھ چوڑا لبائے کاکسن اما پہلے وہ کو ساڑھ جیرا جیندہ بیٹھے ہی
مدینے دا مو کیتا سی اکل مار کیا دیا سجاد میں تواڈے نال جنت چویندی رہی ہاں مد لال میں اکھاں ولے جد میں ڈو کھوے لوے جنہاں ہائے نہیں کیتی سیداں تد مہمان تدت میں سوال کریں دا انصاف نال دس جن دے نہ حقل ماریے سو سوکھا آئی سوکھا آئی یار ملی آئیے جگر دے ٹکڑے باہر پے اوگا تے شام دمو کر گیا لے رنجی نتی وے اپنا لا پر پوترا پیا لے بابا کے دے گئے بدلی مات دی پاس دیکھا یار سارا دسا جی میں نوکر میں پگ دارش دیر نہ کرو متوں دل باکرہ دے بابا تیری جو اے اللہ تیر تے کو چھوڑ کے میں گن ونیاں جرے ہلکے دے ماتمی بیٹھے ہو بچرے دے مون تے مورا گیا لے میں کو غسل کفن دے میں بعد دے ویچ پہلے میں کو ون لفنا ہوئے نہیں بھول دے وقت او شریفاں کو ساڑے پالن والی الحمدللہ اجازہ امام متنال باکر شام پہنچے فضا دی کیری حالت اوہیں قبر دے نال ستی پئی قبر کو ہاں نہ لا کیا دیا ساڑ بیٹھیاں حالے کوئی نہیں ریا ہے قبر چلا لے امام دعا مانگ شالو نہ دو خیر ہوئے خیر دے جملے نین مکے جو کان پچھو آگے یا سلام علیکہ یا جاری یا تو زہرا آزارا دے دیاں دے پردے بڑا وڑا لی میں دا سلام ہوئی نین سن دے رہا نین جو سجا تنیسا جیری پڑ دیوی قرآن چوائیا سن دیوی قرآن چوائیا سنیان تا گئیا پر ان ماک نال دیتا تری سال بعد آئے دے کھنڈاڑی کیوے لتیئے اٹھنے کیا دیے زینب نے ایک باکر جوانی چار بھی آئے آدھیا چارا سالا دا نتاوی او تری سالا دا اکبر آیا کھڑا ہے اے بانگ نہیں گئی کربلا جی بابا جی میں دسا ہے میں دے چتنی سکت نہیں لیکن جرے وین دا بیرامہ حکم دیتے او وین ہی ضرور کرنے تر گئی میں سارے لو چھوڑ دیتے دنیا تو ٹر گئی نت سن دے رہا نے فضا دے پتر شکار ودے کریں دے شکار نہ ان ودے کریں دے ماں کو گلیں دے ودے وڈا پتر گھر دے وال کیا دے ڈاسی میں پئیے جو پانی تھئی پیویں دی گئی ادھے کون مر گئی ہے سیدہ دے نرواس سارا دی ماں ادھے جلدی نکار ساکو وضو کرن دے اسا تیڑے نال تیری مال دا جنازہ پڑھنے نے ہن پتھر دا دلی کان کر بے 400 بندے وضو کیتے 7 صفاں بن گئی ہیں فقہ دا مسئلہ ہے مالک موقع تے موجود ہوئے پوچھنا پوندے باکر پچھا منہ کر کے دے چاچا دو نجازت تیری مال دا جنازہ پڑھنا ادھے ساری کیوے ماہے سیدہ دے جے گگلے دے ودھے آوے مار گئی ہے صدقے ادھے ساری ماہے جناب دے تعرف سیدہ دے سنیان میں سجاد دے باکر ہون جرے ہلکے دے ماتمی بیٹھے ہو اسے وین دے بیناوہ حکم دیتے ادھے مولا کفان دے باندھ کھول اسا ماہ دے موہ دے دے باکر بند کھڑا گلے دے دڑا پتر دا دل نہیں چار پتر کتار اچھ کھڑے نا فنجا دا مو زہر تھی آیا کٹا پتر گانتے واد کیا دیا محمد سلام ہوئی فنجا دیا وازا دیا ہر دا ماوے حسانے
ادیه حسین عباس جڑا وائن کیتا سی اجازت دیو جڑے ہلکے دے مات نہیں بیٹھے رو کیا دیے میں ما حسن نت غازی دی مڈ نال نہ ہن الوا وا مڈ پتر ہو دے آندے کربل وچ مڈی سین دا پتر بچا کیڑے پاسے دے کھان سارا دا سانجا دوں او جڑیاں سین کو مکان بیٹھیاں نے نہیں ہیں مڈیاں پردہ دار ماں بہن ہن مکان تے دل اکھے تے اک بہ دے گل وچ بہی پا کے جڈا اکھس میں ماں کوئی نہ کیڑا ماتمیے جندے سینے چلی دی دھی دی چادر دا درد کوئی نہ فضا دا وڈا پتر گھواد کیا دے اماں رنجی نہ تھی اماں تے سڈا کڈنے میا تھل گئی ہے میا تی چوا گئی ہے بہو ہکلا دتیاں ویلے جڈا سمر خیام وچ آیا رہی چڑھ دی آلیا خیمیاں وچ ای پور کے وچ ہاتھ پائے رہی آ دیے میں کو قتل جاگر نہ سر تو چادر لاوے اے ہون بنی ہے کربلا جی جی میں نوکر جی میں نوکر آدن مولا مجلس پوری ہو گئی اگلیاں دو سترہ اضافی چا سمجھائے آدن مولا اجازت دیو اسماد میت وطن گھنوینے قبر سین دی حال گئی ہے قبر چوا دے ونجن دے جن دے جیندے ہوئے نو میت وطن دے گھنوینے او میری قسمت میں نہ کلا سجا دا او اکبر ہون میں تو آدھے تے سوال کریں نا جرے ہلکے دے ماتمی بیٹھے ہو موئی کہندے کولے بولو آلیا سین کول ستی کہندے کول بولو جرے ہلکے دے ماتمی بیٹھے ہو کہندے کول حسین دی دھی کول انج نہیں پتا پیا لگتا شام ہو گئی ہے امیر دی دھی کون ہائے ہائے غریب دی دھی کون بچڑے میاں چاہی ویلے نا ہاتھ بن گیا لن مولا غربت آواز دئی دا سامنے چھوٹی قبر گئی دی ہے کتی ویلے آزے نو رسیاں لے ہاتھ بہ رہے ادیا ڈیڈی میں کلی ہے کیرے پاسے دیکھاں سارا دا سانجا نقصان ہے ہاتھ کھلے رکھیں ڈیڈی میں کلیاں ملتان آلے ہو میں گھر تک رو نہیں این مصرے کسینے دلی چلاویں جڈا کھس ڈاڈی میں کلیاں شہزادے میاں تے جوائن ہے نہ سردار دی دھیرنجی نتھی نوکر سرداراں دے سامنے کھڑے چنگے لگ دین ستے چنگے نہیں لگ دے جڑے ہلکے دے ماتمی بیٹھے ہو حسین دی دھی ایو جیاں وین کیتا ہے جو فضا کو تھائیں ٹکنا پائے گے شہزادے میاں تو نے کیا دیئے تو امیر دی دھی دے نال رہیے میں غریب دی دھیاں بنڈاری میری قبر تنی بابلدہ نہیں تو کی تئی قبر کو آجدار